حضرت یوسف علیہ نبینا اللہ دا نبی زارو قطار پہ رہتا ہے ماں دی قبر و جتھا مارے ہیں حضور میاں محمد بخش رحمت اللہ علیہ تعالیٰ نے نقشہ کھٹیا ہے کہ حضرت یوسف کی میں پیروں میں فرمایا کدے سیران دی تے کدے پوا یوسف روے تے قرآوے اٹھے اٹھا تیرا یوسف آیا کہ نال سینے حضرت یوسف علیہ نبینا آدھی قبر ہوں جو پھاپا کے رو رہے عرض کر دینے اماں تیرا پتر پردیسی پہ آئے ہوئے اماں تیرا پتر توڑ چلے آئے پتہ نہیں زندگی دے اندر پھر آنا نصیب ہوئے یا نہ آئے پھر آنا ہوئے یا نہ آئے پھر ملنا ہوئے یا نہ قبر دے وچوں آواز آئے فرمایا پتر یوسف ماواں دے دل بڑے نرم ہو گئے ماواں دا دل توڑی دا لئی رے ماں دا دل بڑا سخت نہیں ہوتا ہے ماں دا دل تے غلاماں دے پھلاں نال نرم ہوتا ہے پتر یوسف لارو اللہ اکبر فرمایا جناب یوسف پاک دی اماں دی قبر ہل گئی ہے ہل دی پئی ہے آواز آ رہی ہے یوسف اللہ اجنا پر ماں دے دل بڑے نرم ہوندے نے اس لیے فرمایا ماں دے او دل نرم گلاب اللہ اکبر ذرا توجہ کرے آجے حضرت یوسف پاک پیروں میں